مقام چ اللہ فرماندے نے اخرجت الارض اثقالہا، فرمایا لوگو روزے قیامت حشر والے دن زمین اپنے سارے خزانے جڑے نے وہ باہر نکال کے رکھ دے گی. اخرجت الارض اثقالہا. ایک جگہ تے اللہ رب العالمین فرماندے نے اذا زلزلت الارض زلزالہا رجت الارض رجا. اللہ رب العالمین فرماندے نے زمین جیڑی حج کو لے کھانا شروع ہو جائے گی، متزلزل ہو جائے گی، زلزلہ طاری ہو جائے گا زمین تے. ایک جگہ تے اللہ رب العالمین نے فرمایا اذا دکت الارض دکن دکا، فرمایا کٹ کٹ کے اس زمین نو ریزہ ریزہ کر دیتا جائے گا. چوتھے مقام تے اللہ رب العالمین نے فرمایا والارض مدت، فرمایا لوگوں زمین نو پھیلا دیتا جائے گا زمین نو. ایدے اندر صحیح البخاری تے جامع مسلم دی حدیث نو بھی ملا لو. نبی علیہ السلام نے فرمایا، اور اے حدیث غالباً مشکات شریف دے اندر بھی موجود ہے، نبی علیہ السلام نے فرمایا روزے قیامت حشر والے دن ہے جڑی زمین ہے نا اے میدے دی ٹکی دی طرح ہو جائے گی. آٹے دے اندر میدا نہیں ہوندا، فرمایا او دی ٹکی دی طرح. اللہ اکبر اللہ. اور زمین دے کلر دا بھی اللہ نے ذکر فرمایا. نبی علیہ السلام نے فرمایا میدے دی ٹکی دی طرح زمین ہو جائے گی، پھیلا دیتا جائے گا. اور آسمان دے بارے اللہ رب العالمین نے 5 باتاں کیتیاں نے. کنیاں باتاں؟ 5 باتاں. اللہ رب العالمین آسمان دے بارے بیان کرتے ہیں اذا السماء کشطت. اللہ رب العالمین فرماندے نے اے آسمان دی کھال نو اسی ادھیر کے رکھ دے مانگے، ہم آسمان کی کھال کو نوچ ڈالیں گے. اذا السماء کشطت. دوسرے نمبر تے اللہ رب العالمین فرماندے نے فکانت وردتن قدہان. سورہ رحمان دے اندر اللہ رب العالمین فرما رہے ہیں، فرمایا لوگوں آسمان دا جرا کلر رنگ ہے نا سرخ چمڑے دی طرح ہو جائے گا، سرخ چمڑے دی طرح. تیسرے نمبر تے اللہ رب العالمین فرماندے نے یوم تمور السماء مورا. اللہ رب العالمین فرماندے نے آسمان ڈگمگائے گا، لرزے گا، زلزلہ متزلزل ہو جائے گا آسمان بھی. تیسرے نمبر تے اللہ رب العالمین فرماندے نے یوم تکون السماء کالبخل. فرمایا لوگو آسمان اللہ اکبر اللہ فرمایا اس طرح ہو جائے گا جس طرح پگھلیا ہوا تانبا ہوتا ہے، پگھلے ہوئے تانبے کی طرح آسمان کو بنا دیا جائے گا. اور آسمان کی ایسی کفیت ہوگی. 5ویں نمبر تے اللہ رب العالمین فرماندے نے اذا السماء انفطرت اذا السماء انشقت. فرمایا آسمان کو آسمان پھٹ جائے گا. اللہ اکبر اللہ. میرے محترم عزیز بھائی آؤ دیکھو 5 چیزیں اللہ رب العالمین نے آسمان پہ متعلق فرمائیاں نے. چاند اور ستارے دی کفیت کی ہوئے گی. اللہ فرماندے نے خسف القمر فاذا النجوم طمست. فرمایا لوگو آسمان دے سینے تے ٹمٹمان والے ستارے چاند جڑے نے بے نور ہو جان گے، انہاں دی روشنی نو ختم کر دیتا جائے گا. اللہ اکبر اللہ. اسی طرح اللہ رب العالمین فرماندے نے وَإِذَا النُّجُومُ انْقَدَرَتْ وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ. اے ساری چیزیں اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بیان کیتیاں نے. پڑھو اللہ رب العالمین دی سورۃ الانشقاق. اذا السماء انشقت اذا السماء انفطرت واذا الشمس كفرت. ان سورتاں دے اندر اللہ رب العالمین نے چاند ستارے اور سورج کی کفیت اور حالت کا ذکر فرمایا ہے. اللہ اکبر اللہ. اسی طرح اللہ رب العالمین فرماندے نے پہاڑ، اللہ فرماندے نے وَإِذَا تَمَرُّ مَرَّ السِّحَابُ. اللہ فرماندے نے لوگو اے بلندو بالا پہاڑ جڑے نظر آ رہے نے، فرمایا اے بادلہ دی طرح چلن. جس طرح آسمان تے بادل نہیں چلتے،
فرمایا بادلاں دی طرح بلندو بالا پہاڑ زمین تے چلن گے. اور ایک جگہ تے اللہ رب العالمین نے فرمایا وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ. سورہ قاریہ دے اندر اللہ رب العالمین فرماندے نے لوگو فریش روئی دی طرح. اللہ اکبر. اللہ انہاں پہاڑاں دی کفیت ہوئے گی, انہاں دی حالت ہوئے گی. اللہ سمندراں دے بارے اللہ رب العالمین نے فرمایا, اللہ فرماندے نے وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ سُجِّرَتْ. فرمایا جڑا سمندر ہے برگ اٹھے گا, اس سمندر چو اگ دے شولے جڑے نے وہ جاری ہو جان گے, بلندی تے آ جان گے. اللہ اکبر. اللہ میرے بھائیو اے ساری کفیت جڑی ہے اے حشر والے دن ہون والی ہے. میرے محترم عزیز بھائیو اس واسطے اے بڑا ایک سسٹم ہے جدے اندر اسی رہ رہے ہیں, اسی کدی غور ہی نہیں کیتا, فکر ہی نہیں کیتی. محترم عزیز بھائیو اسی 2-4 مرلے دا مکان بنانا ہوئے یا ایک کمرہ بنانا ہوئے, اس کمرے دے اندر اسی ایک کلوی جیرا بے مقصد ٹھوک دے نہیں. تے دنیا زمین و آسمان دا نظام دے رہا ہے بس ایویں چل رہے ہیں. میرے محترم عزیز بھائیو اے ایک سسٹم ہے جدے اندر اسی رہ رہے ہیں اور جدہ نظام اللہ رب العالمین چلا رہے ہیں. اور آؤ دیکھو ایتے ہو گیا اللہ اکبر. اللہ آسمان زمین دی حالت اور کفیت اور آسمان دے ستارے اور چاند سورت دی حالت اور کفیت, اور فرمایا ایتے انداز ہو گیا اے سمندران دی کفیت. آؤ دیکھو انسان دی حالت اور کفیت دا انداز کی ہوئے گا. میں انشاءاللہ چند آیات تسا اب دے سامنے تلاوت کرنیاں نے. اللہ فرماندے نے اے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو یوم یجعل ولدان شیبا. آؤ لوگوں میں تنو حشر تو جنت اور جہنم تک دا بیان فرماواں. اللہ رب العالمین دے قرآن دی تلاوت فرماؤ. پڑھو سورۃ المزمل. سورہ مزمل دے اندر اللہ کی فرما رہے ہیں یوم یجعل الولدان شیبا. اللہ فرما دے نے حشر والے دن دی سختی دی وجہ دے نال چھوٹے بچے جڑے نے انہاں تے بڑھاپا طاری ہو جائے گا اور بوڑھے ہو جان گے. یوم یجعل الولدان شیبا. ایک جگہ سورہ حج دے اندر اللہ رب العالمین فرما رہے ہیں, اللہ فرما دینے وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلًا وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ وَمَا هُمْ بِسُكَارَىٰ وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ. اللہ فرماندے نے لوگو حشر دی سختی دے دن, حشر دے دن دی سختی دی وجہ دے نال حمل والیاں عورتاں اپنے حمل نو گرا دین گیاں. اللہ رب العالمین نے فرمایا لوگو حشر دے دن دی سختی دی وجہ دے نال اللہ رب العالمین فرماندے نے بچیاں تے بڑھاپا طاری ہو جائے گا, بچے بزرگ ہو جان گے. آؤ لوگو میرے نبی علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین فرماندے نے لوگوں سارے لوگ جیرے دنیا دے اندر جدو اللہ رب العالمین دی بارگاہ دے اندر پیش ہون گے, فرمایا سارے لوگ برہنہ ہون گے. 3 چیزاں بیان کی تیاں, فرمایا غفاتن عراتن غرلام. فرمایا بغیر ختنے تو ہون گے, ننگے پیر ہون گے تے ننگے جسم ہون گے. جسم تے لباس نہیں ہوئے گا, پیری جتی نہیں ہوئے گی. تے میرے آقا علیہ السلام نے فرمایا لوگو میں محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے فرمایا روزے قیامت سب نالوں پہلے اگر جس بندے دے جسم تے کرتا دے قمیض پہنائی جائے گی, میرے آقا فرماندے نے اونا دا نام سیدنا جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام. میرے آقا علیہ السلام فرماتے
نے لوگو فرمایا سب نالوں پہلے میری قبر نو شک کیتا جائے گا کھولیا جائے گا آقا فرماندے نے میں دیکھاں گا تے سیدنا جناب موسیٰ علیہ السلام نے اللہ رب العالمین دے ایک عرش تے پائے نو پکڑیا ہے میں نہیں جاندا کہ میرے نالوں پہلے موسیٰ دی قبر نو کھولیا گیا ہے میں نہیں جاندا کہ اللہ رب العالمین نے کوئی خاص کرم تے فضل سیدنا جناب موسیٰ تے کیتا ہے او لوگوں میرے آقا علیہ السلام نے فرمایا ہے حشر دے دن دیاں سختیاں نو یاد کرو لوگوں میرے آقا فرماندے نے جدو اللہ رب العالمین دی عدالت دے اندر نیک بھی کھڑے نے بد بھی کھڑے نے اللہ دے ملائکہ تے رحمت دے فرشتے کے تارہ بنا کے کھڑے نے تے میرے نبی فرماتے نے اعلان ہو جائے گا منادی ہو جائے گی وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ اللہ فرمان گے اوے بدکارو اوے شرابیو اور دنیا دے اندر بےایمانیاں کرنے والو بے نمازو اللہ رب العالمین فرمان گے میرے نیک بندیاں تو الگ ہو جاؤ فرمایا تسی الگ صفاں بنا لو میرے نبی علیہ السلام نے حشر دے دن دے متعلق فرمایا لوگو توجہ فرمانا میرے آقا فرما دینے لوگو دنیا دے اندر جڑے صحت یاب تے قد کاٹھ والے افراد نظر آ رہے نے میرے آقا فرمان دینے لوگو عدالت رب العالمین دی ہوئے گی اللہ دی عدالت دے اندر اینا لوگان دا وزن جے رہے مچھر دے پر تو می ہلکا ہو جائے گا میرے آقا علیہ السلام فرمان دینے حشر دے دن دیاں سختیاں میرے آقا بیان فرما رہے نے آقا علیہ السلام فرمان گے ایسا موقع بھی بنے گا ایسا وقت بھی آئے گا فرمایا بندہ مکر ہی جائے گا آکھے گا اے گناہ میں کیتا ہی نہیں شراب میں پیتی نہیں زنا میں کیتا نہیں بے ایمانی میں کیتی نہیں نہ حق کسے دا مال میں کھاتا ہی نہیں فرمایا جب تک میرے جسم دا انگ انگ بول کے کہے گا نہیں میں جرا منن واسطے تیار نہیں میرے آقا فرمان دینے اس بندے دی زبان تے ٹھپے لگ جان گے تے اللہ رب العالمین دے حکم اور اذن دے نال اس بندے دے جسم دا انگ انگ بول کے آکھے گا او دے ہر جرائم نو واضح کرتا جائے گا تے فرمایا جدو بات دے اندر انو زبان دیتی جائے گی تے اپنے جسم نو مخاطب کر کے لڑنا شروع ہو جائے گا آکھے گا او ظالمو دنیا دے اندر میں اگر گناہ کردہ رہا ماں تے تاڑی تسکین واسطے کردہ رہا اج تسی میرے دشمن بن گئے ہو اور لوگو اس حشر دے اس عظیم دن انو یاد کرو جدے بارے اللہ رب العالمین دا قرآن دے وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا فرمایا اس طرح رب العالمین بھی تشریف لے آنگے اللہ اکبر اللہ جس طرح میرے مالک دی شان دے لائے کے اللہ رب العالمین بھی تشریف لے آنگے صفًا صفًا اللہ رب العالمین فرمان دینے اس طرح نیک لوگاں دیاں صفاں بھی بنیاں نے بڑے اور گناہگار فاسق تے فاجر لوگاں دیاں صفاں بھی بنیاں نے تے بولو اللہ دے نوری تے رحمت دے فرشتیاں دیاں صفاں بھی بنیاں نے تے رب العالمین بھی تشریف فرما لے تے فرمایا اللہ فرماتے نے وَجِيَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمْ يَوْمَئِذٍ يَتَذَكَّرُ الْإِنسَانُ وَأَنَّى لَهُ الذِّكْرَىٰ فرمایا اس موقع تے لوگ آکھن گے کاش کہ اس دن واسطے اسی کو جمع کر لیندے کاش کہ اس دن واسطے اسی کوئی ایسے عمال کر لیندے کاش کہ ایسے نیک عمال کر لیندے اج دے دن رب العالمین دے در تے سانو شرمندگی محسوس نہ ہوندے تے فرمایا وَأَنَّى لَهُ الذِّكْرَىٰ اعلان ہوئے گا اوے ہون پچھتاوا کرندا
وقت ختم ہو گیا ہے، ہن پچھتاوا کرن دا اللہ اکبر اللہ فائدہ ہی کوئی نہیں۔ تے فرمایا میرے رب العالمین دا قرآن دا وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَقُضِيَ الْكِتَابُ۔ اللہ رب العالمین فرمایا اللہ رب العالمین دے نور دے نال زمین جیڑی چمک اٹھے گی، وَوُضِعَ الْكِتَابُ تے قرآن دا حساب و کتاب دا وقت جیڑا شروع ہو جائے گا۔ اس طرح سامنے جہنم نظر آ رہی ہے، اللہ رب العالمین فرماندے نے تینے اللہ اکبر اللہ بندے اپنے دائیں جانب دیکھن گے نیکیاں نیکیاں، کھبے پاسے جدو دیکھن گے نا تے فرمایا انہاں نو گناہ نظر آن گے، تے جڑے اللہ والے ہون گے فرمایا انہاں دیاں جڑیاں کھبے پاسے کہ تھوڑیاں دیاں غلطیاں خطاواں گناہ ہے نے، اللہ رب العالمین او غلطیاں نو اپنی رحمت نال معاف فرما دین گے۔ تے دائیں جانب دیکھن گے جڑیاں نیکیاں ہون گیاں، کھبے پاسے بھی اللہ رب العالمین نیکیاں ہی نیکیاں، اللہ اکبر اللہ تے فرمایا دائیں جانب بھی نیکیاں ہی نیکیاں، اور لوگوں کھبے پاسے بھی نیکیاں ہی نیکیاں ہون گیاں۔ تے فرمایا سامنے بالکل جہنم نظر آ رہی ہوئے گی۔ اللہ دا قرآن دا میرے نبی فرما دینے جہنم نو آقا فرما دینے کئی زنجیر دے اندر جگر کے لے اندہ جا رہا ہوئے گا۔ فرمایا انبیاء دی صفہ میں بنیاں نے، اولیاء دی صفہ میں بنیاں نے، اور نیکوکار لوگ تے نمازی لوگاں دیاں صفہ میں بنیاں نے، بدکار لوگاں دیاں صفہ میں بنیاں نے۔ فرمایا اللہ دے نوری ملائکہ تے فرشتیاں دیاں صفہ میں بنیاں نے۔ اللہ اکبر اللہ لوگوں دیکھو جی ابن نبیین، فرمایا سارے انبیاء بھی آ جان گے، وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا تے تیرے رب بھی تشریف لے آن گے۔ اللہ رب العالمین دے آن دی حالت انداز اسی بیان نہیں کر سکتے۔ اللہ تشریف لے آن گے جس طرح میرے مالک دی شان دے لائق ہے۔ تے اللہ رب العالمین فرماندے نے میرے محترم عزیز بھائیو جہنم اور حشر دے دن دی ہولناکی اور سختی دا ذکر بھی ہو چکے ہیں۔ فرمایا بعض لوگ ہوتے آکھن گے یار اللہ رب العالمین تشریف لے آئے نے تے اسی کس طرح پہچان کریے؟ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگو اللہ رب العالمین اپنی شان دے لائے جس طرح میری مالک دی شان دے لائے کہ اللہ اپنی پنڈلی دو کپڑا ہٹان گے۔ فرمایا جرے دنیا دے سجدے کر دے رہے نے، جرے دنیا دے ایک ہی رب نو پکار دے رہے نے، ایک ہی رب دی پوجا پاٹ کر دے رہے نے، اللہ دی ذات دے اندر شرک نہیں، اللہ دے اختیارات دے اندر شرک نہیں، اللہ دے اصاب دے اندر شرک نہیں کر دے رہے۔ فرمایا اونا نو اللہ توفیق دے گا اور سارے اللہ دے سامنے سجدہ ریز ہو جانگے۔ تے فرمایا دنیا دے اندر جنہ لوگا نمازہ سو کے ضائع کر دیتیاں نے اور نماز اثر نو جے رہے اپنی دکان دی چار دیواری دے اندر بیٹھ کے گھر دی چار دیواری اور اپنے یار دوست دی مجلس دے اندر بیٹھ کے پانچوں نمازہ نو اس طرح بے تکا ضائع کردہ رہے ہیں۔ فرمایا روزے قیامت اونا دی گردن دے اندر سریا پا دیتا جائے گا اور کوشش کرنگے بھی تے سجدہ ہو سکے گا نہیں۔ میرے محترم عزیز بھائیو ایمانداری دے نال دسو اور جنہوں روزے قیامت اللہ رب العالمین دے دربار تے مالک دے سامنے سجدہ نہ کرن دی اللہ رب العالمین نے جرت عطا کی تھی، دسو اور دنیا دے اندر روزے قیامت او دے نالوں بڑھ کے بد نصیب اور کون ہو سکتا ہے؟ فرمایا لوگوں اللہ رب العالمین نو سجدہ کیتا جائے گا۔ لوگوں لمحہ فکریہ خور کرو، اج دنیا دے اندر اپنے آپ نو نمازی بنا لو، اللہ دی عبادت کرنے والے بن جاؤ۔ آؤ لوگوں میرے نبی علیہ السلام دی ایک حدیث سننا، اللہ اکبر اللہ حشر دی سختی دے بارے حشر دے دن دے متعلق 3 احادیث میں تسا آباد دے سامنے بیان کرنی آنے۔ میرے آقا علیہ السلام فرمان دینے، آقا فرمان دینے جیڑی سب نالوں آخری سٹیج ہوئے گی اور پل صراط ہوئے گا۔ فرمایا پل صراط دے قریب حوض بھی ہوئے گا،
میرے نبی فرماندے نے تمام انبیاء اپنے اپنے حوض تے بیٹھے ہون گے. آقا فرماندے نے لوگوں میرے حوض تے تمام انبیاء نالوں زیادہ تعداد ہوئے گی. فرمایا جڑے میرے حوض تے سونے چاندی دے پیالے ہون گے میرے آقا فرماتے نے آسمان دے ستاریاں نالوں بھی زیادہ انہاں دی تعداد ہوئے گی. آقا علیہ السلام فرماتے نے میں حوض تے بیٹھ کے اوزے کوثر پلا رہا ہواں گا, ادھروں بدتی بھی میرے آقا علیہ السلام دے قریب آن دی کوشش کرے گا, درمیان دے اندر ایک کند حائل ہو جائے گی. آقا علیہ السلام نو دسیا جائے گا سونیا تاڑی امت دے او بدتی نے فرمایا سونیا جنہ تاڑے جان تو با نمیاں نمیاں چیزاں دین دے اندر شامل کیتیاں نے اور آقا جدے دے تاڑی سنت دی موری نہیں سی. فرمایا جدہ ثبوت نہ قرآن دے اندر نہ احادیث دے اندر ہے. اللہ اکبر. اللہ لوگو میرے آقا علیہ السلام فرماندے نے فرمایا انبیاء سیدنا جناب آدم تو لے کے سیدنا جناب آدم دا اپنا حوض ہوئے گا, سیدنا جناب نو پیارے ابراہیم خلیل اللہ دا اپنا حوض ہوئے گا, پیارے موسیٰ دا عیسیٰ دا اپنا حوض ہوئے گا. میرے آقا علیہ السلام فرماندے نے کسے نبی دے حوض تے 10 افراد ہون گے. فرمایا کسے نبی دے حوض تے 7 افراد ہون گے, کسے دے حوض تے میرے نبی نے فرمایا 3 افراد ہون گے. یقین نال دسیا جے آیا کہ انبیاء دی زبان دے اندر تاثیر نہیں سی اور انہاں دے اخلاق انہاں دے کردار دے اندر کوئی شک نہیں سی, لیکن انہاں دی قوم دی بد نصیبی سی. اللہ اکبر. اللہ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے کہ اوتے حوض بھی ہوئے گا, میزان بھی ہوئے گا, نیکیاں دا وزن بھی کیتا جائے گا. آقا علیہ السلام فرماندے نے لوگو پل صراط کراس کر کے سامنے جنت ہوئے گی. فرمایا پل صراط دے نیچے جہنم ہوئے گی. تے ایک حدیث پڑھی نبی علیہ السلام دی بہت پیاری حدیث. نبی علیہ السلام نے فرمایا جدو ایک مومن تے ایک آدمی پل صراط کراس کرے گا فرمایا او دے دائیں بائیں فرمایا دائیں جانب صلہ رحمی ہوئے گی تے بائیں جانب جرہ دیانت ہوئے گی. میرے محترم عزیز بھائیو جنہ لوگا دنیا دے اندر صلہ رحمی کیتی ہوئے گی اور جنہ لوگاں نے اپنے رشتہ داریاں نو جوڑیا ہوئے گا, قطع تعلقی تو اجتناب کیتا ہوئے گا. فرمایا پل صراط تے بھی صلہ رحمی انہاں دا پورا ساتھ دے گی. اور فرمایا جنہ دنیا دے اندر دیانت کیتی ہوئے گی, بے ایمانی نہیں, ٹھگی نہیں. میرے محترم عزیز بھائیو اے بات میں اکثر آنا کہ لوگوں 1 لاکھ 1 کروڑ دی ٹھگی بھی لگ دی ہوئے اس 1 کروڑ نو اپنے بور دی نوک تے لگا دیو اور اے طالب علم دی حدیث نو اپنے ذہن دی اندر محفوظ کر لو. میرے نبی نے فرمایا لوگو اگر زندگی دے اندر قطع تعلقی ہوئے گی, اللہ اکبر. اللہ میرے بھائیوں میں مننا اور رشتہ داران دے اندر اس طرح دے رشتہ دار بھی ہوندے نے جڑے سپ نالوں بھی زیادہ زہریلے ڈنگ لگاندے نے, لیکن تسی رحم دے رشتیاں دے اندر قطع تعلقی اندر بیل نہیں کرنی. اللہ اکبر. اللہ اپنے آپ نو محفوظ رکھنا. اگر دنیا دے اندر ایمانت داری نہ کیتی, ٹھگی تے زندگی گزاری اور جتھے ڈھا لگ دے لگا لیا, فرمایا لوگو اوتھے پھر پل صراط تے صلہ رحمی قطع تعلقی بھی پکڑ لے گی اور فرمایا دیانت بھی پکڑ لے گی. اللہ اکبر. اللہ ایمانداری دے نال دسو کہ پچھو بندہ ساریاں سٹیجاں پار کر کے تے پل صراط تے آ کے پھس جاوے اور او دے نالوں بڑا بد نصیب دنیا دے اندر کون ہو سکتا ہے. میرے نبی نے فرمایا لوگو ایمانت دار بن جاؤ, صلہ رحمی کرنے والے بن جاؤ, اپنے دلوں دے اندر ایک دوسرے دے متعلق محبت پیدا کرو, رشتہ داریاں جوڑو,
توڑو نہیں۔ اللہ اکبر اللہ۔ نبی علیہ السلام نے فرمایا صلہ رحمی، ایک طرف صلہ رحمی ہوئے گی، دوسری طرف قطع دیانت ہوئے گی۔ فرمایا جڑا بندہ صلہ رحمی کردہ ہوئے گا، دیانت کردہ ہوئے گا، پل صراط تے بھی اے اعمال انہاں دا ساتھ دین گے تے پل صراط بڑی آسانی دے نال کراس کر کے اللہ رب العالمین دی جنت دے اندر داخل ہو جائے گا۔ تے مقبولیت دی کریے دعا کرو اللہ رب العالمین سانو پل صراط ساڈے واسطے آسان فرما دے۔ اللہ اکبر اللہ۔ آؤ نبی علیہ السلام نے حشر دے بارے بیان فرمایا۔ ایک صحابی نبی علیہ السلام دے ایک صحابی پورے ایک مہینے دا سفر طے کر کے سیدنا جناب جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ، سیدنا جناب عبداللہ بن انیس رضی اللہ تعالی عنہ کولو شام دے اندر جا کے ایک حدیث سنن واسطے گئے، سواری خریدی چلے گئے۔ کہنے لگے عبداللہ بن انیس مینوں پتا چلیا کہ اے حدیث تو مصطفیٰ علیہ السلام تو تسی روایت کر دے ہو تے مینوں حدیث تے سناؤ۔ سیدنا جناب عبداللہ بن انیس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں مصطفیٰ علیہ السلام دی زبان نبوت چ سنیا، میرے آقا فرماندے نے آن المالک، اللہ رب العالمین روزے قیامت حشر والے دن فرمان گے آن المالک، لوگو میں بادشاہ، فرمایا میں اس دن دا مالک، میں بادشاہ، اس دن تے بھی میری ملکیت ہے۔ فرمایا دنیا دے ہر دن تے بھی میں رب العالمین دی ملکیت سی۔ اور فرمایا اللہ رب العالمین فرمان گے انا الدیان، فرمایا میں بہت زیادہ حساب کرنے والا۔ عبد الدیان تسی اپنے بیٹیاں دے نام رکھ دیو۔ اللہ رب العالمین فرمان گے انا الدیان، فرمایا میں بہت زیادہ حساب کرنے والا ہاں۔ میرے محترم عزیز بھائیو، ایک مہینے دا سفر کر کے سیدنا جناب جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ حدیث لے کر کے آئے۔ اللہ اکبر اللہ۔ اور آؤ دوسری حدیث نبی علیہ السلام دے بڑے پیارے سے ابھی سیدنا جناب ایوب انصاری، پتہ ہے کون سے ابھی سن؟ او سے ابھی سن جنہ دے دروازے تے سامنے میرے نبی دی اونٹنی بیٹھے سن۔ سیدنا جناب ایوب انصاری رضی اللہ تعالی عنہ ایک مہینے دا سفر طے کر کے اللہ اکبر اللہ مصر دے اندر جا کے تے سیدنا جناب عقبہ بن عمر رضی اللہ تعالی عنہ کو حدیث سنن واسطے گئے، سواری خریدی نکل گئے تے جا کے آندے نے عقبہ بن عمر مہینے دا سفر طے کر کے کہندے نے اے عقبہ بن عمر مینوں پتہ چلیا میں اور تو مصطفیٰ دے کول تشریف فرما سا تے میرے تو علاوہ تیرے تو علاوہ تے میرے تو علاوہ اے حدیث اور کوئی بھی نہیں سنا سکتا تے نہ ہی کسی نے سنی ہے تے میں تے اے حدیث بھول گیا تے مینوں دسو حدیث دے الفاظ کی نے؟ سیدنا جناب اللہ اکبر اللہ نبی علیہ السلام دے پیارے سے حبی سیدنا جناب عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے جس بندے نے دنیا دے اندر اپنے مسلمان پائی دی اور عیب جوئی نہ کی تھی او دے ایوب تے پردہ پایا، فرمایا او جاندہ بھی ہے کہ اے دے اندر اے فلاں خنائے اے دے باوجود انہیں او دے عیبان دے پردہ پایا، فرمایا اللہ رب العالمین روزے قیامت حشر والے دن اے دے عیبان دے پردہ پا کے اپنی جنت دا مہمان بنا دیں۔ اللہ اکبر اللہ۔ بھائیو اج ساڈی حالت کی ہے؟ اسی دوسرے دے ایوب تلاش کرنے ہیں، کدی اسی اپنے گلیبان دے اندر جھانک کے نہیں دیکھیا؟ نہ تھی جب تک اپنے گناہوں پہ نظر، نہ تھی جب تک اپنے گناہوں پہ نظر، رہے دیکھتے اوروں کے ابو ہنر، پڑی جو اپنے گناہوں پہ نظر، نگاہ میں برا کوئی نہ رہا۔ میرے محترم عزیز بھائیو، دوسرے دے عیب جوئی کرن دی بجائے اللہ اکبر اللہ سانو شریعت پتہ کی آندی ہے، فرمایا اگر کسی دے اندر عیب دیکھ بھی لیندے ہو، گناہ دیکھ بھی لیندے ہو، پتہ ہے کہ انہیں شراب پیتی ہے، انہیں واقعی زنا کیتا ہے، انہیں ٹھگی لائی ہے، میرے محترم عزیز بھائیو سانو شریعت ہے آندی ہے کہ اتھے انہوں سمجھاؤ، سمجھان تو بعد گل نو اتھے ہی ٹھپ دیو، دے عیب نو اتھے ہی ٹھپ دیو۔ اللہ اکبر اللہ اپنے آپ نو اس اہل بناؤ کہ روزے قیامت اللہ ساڑھے ایوب تے پردہ پا کے اپنی جنت دا حقدار بنا دے۔ اللہ اکبر اللہ۔ اور آؤ آخری حدیث سنا کے اپنی بات نو ختم کریے۔ نبی علیہ السلام دی حدیث سنان لگا،
خدا دی قسمیں ساریاں بیماریاں ختم کرنے والی حدیث، ساریاں پریشانیاں سارے دکھ مکانے والی ہے حدیث، اے جملے مصطفیٰ علیہ السلام دی زبان نبوت جو نکلن والے اے الفاظ، نبی علیہ السلام نے فرمایا لوگو جنہیں 5 کام دنیا دے کیتے نا، یعنی نمازہ پڑھتا رہا، دوسرے نمبر دے کسے تے ہاتھ نہیں اٹھایا، فرمایا کسے تے ظلم زیادتی نہیں کی تھی، فرمایا تیسرے نمبر تے فرمایا انہیں کسے اپنے مسلمان بھائی دی غیبت نہیں کی تھی، صلہ رحمی کرتا رہا ہے، فرمایا دیانت کرتا رہا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا لوگو حشر دا دن 50,000 سال دا دن ہوئے گا تے مومنہ واسطے اللہ رب العالمین اس دن نو سمیٹ کے اینا وقت کر دیں گے جتنا عصر دی نماز دے اندر وقت لگدا ہے۔ فرمایا جنہ وقت عصر دی نماز ادا کرن دے اندر لگدا ہے، جیرا مومن بندہ اے 5 کام کر لے گا، میرے نبی فرماتے ہیں لوگو اللہ رب العالمین اس حشر دے 50,000 سال دے دن نو او دے واسطے سمیٹ دیں گے، چھوٹا کر دیں گے۔ فرمایا اے عصر دی نماز ادا کیتی ہے تے اس طرح اپنے اللہ دی جنت دے اندر داخل ہو گیا ہے۔ یا ایک حدیث دے اندر آندہ میرے نبی فرماندے نے جس طرح ظہر عصر دی نماز دے درمیان ٹائم اور وقت ہوندہ ہے، اگر کوئی آدمی پھنس گیا ہے تے فرمایا اللہ رب العالمین انہیں کو ٹائم دے وقت دے اندر انہوں جرا مطلب ہے او دا معاملہ کلیئر کر کے دے اللہ جنت دے اندر داخل کر دیں گے۔ ایک حدیث دے اندر آندہ ہے ایک کری دے برابر فرمایا وقت لگے گا تے مومن بندے نو اللہ رب العالمین اپنی جنت دے اندر داخل کر دیں گے۔ تے اللہ دا قرآن پتہ کی آندہ ہے، اللہ فرمان دینے وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَفُزِيَ الْكِتَابُ وَجِيَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَهُمْ لَا يُظْلَمُونَ۔ اللہ رب العالمین فرما دینے لوگو، اللہ فرما دینے لوگو، اللہ رب العالمین میں تشریف فرمانے فرمایا اللہ رب العالمین دے نور دے نال زمین جریے اے چمکو اٹھے گی، حساب و کتاب دا وقت جرا جاری ہو جائے گا۔ فرمایا لوگو انبیاء بھی تشریف فرمانے، فرمایا اولیاء بھی تشریف فرمانے، بدوی تشریف فرمانے، انہاں دیاں قطاراں بھی لگیاں نے، او بھی اللہ رب العالمین دے سامنے قطاراں دے اندر کھڑے نے، اللہ رب العالمین دے فرشتے بھی کھڑے نے۔ فرمایا وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ، فرمایا انہاں دے درمیان فیصلہ کیتا جائے گا تے حق دے نال کیتا جائے گا۔ وَهُمْ لَا يُظْلَمُونَ، اللہ فرماندے نے انہاں تے ظلم نہیں کیتا جائے گا، زیادتی نہیں کیتی جائے گی۔ اللہ اکبر۔ اللہ او لوگو حشر دے بارے ایک حدیث سناوا، نبی علیہ السلام فرماندے نے انبیاء بھی تشریف فرمانے، اولیاء بھی تشریف فرمانے، اللہ دے فرشتے بھی صف دے اندر کھڑے نے، بد بھی کھڑے نے، تے اللہ رب العالمین فرمان گے، اللہ فرمان گے وَجَاءَ رَبُّكَ، اللہ رب العالمین فرمان گے اَيْنَ جِيرَانِي اَيْنَ جِيرَانِي، اللہ فرمان گے دسو میرے ہمسائے کی تھے نے، میرے پڑوسی کی تھے نے، ساری خاموشی تاری ہے تے اللہ دے جرے ملائکہ دے فرشتے نے ہمت کر کے پوچھ لیں دینے عرش والے ربا کسے دی کی جرت ہمت تاڑے پڑوسی بن سکن، اللہ تاڑے پڑوسی تے ہمسائے بن سکن۔ اللہ رب العالمین فرمان دینے ہو میرے فرشتے ہو تسی نہیں جان دے، اینا امار المساجد ہاؤلائی جیرانی، اللہ فرمان دینے ہو میرے پڑوسی نے، میرے ہمسائے نے جنہ دنیا دے اندر میرے گھرانو آباد کرتے رہے نے، فرمایا میرے گھر دیاں صفائیاں کرتے رہے نے، میرے گھر دے اندر اپنا مال خرچ کرتے رہے نے، میرے گھر دیاں صفاں تے چٹائیاں صاف کرتے رہے نے، واش روم صاف کرتے رہے نے، جنہ دا دل میرے گھر دے اندر لگیا سی، فرمایا او لوگ میں رب العالمین دے ہمسائے نے، این جیرانی
دسو میرے ہمسائے کتنے نے؟ تے اللہ دے گھراں نوں آباد کرنے والے اٹھ جان گے، اللہ دے گھراں دیاں صفائیاں کرنے والے اٹھ جان گے، اللہ رب العالمین دے گھراں دے اندر تامن کرنے والے اپنے ہتھاں نوں کھلا کر دین گے، اللہ رب العالمین دے گھر دے اندر اپنا مال خرچ کرنے والے، اللہ دے گھر دی صفائی ستھرائی دا خیال رکھنے والے اٹھ جان گے۔ تے اللہ فرماندے نے او میرے فرشتے، او میرے انبیاء دی جماعت، اے لوگ جے اینا جیرانی، اے لوگ جے میں رب العالمین دے ہمسائے تے گوانڈی تے پڑوسی، دعا کرو اللہ ساڈا دل بھی مسجد دے نال لگا دے۔ اللہ اکبر اللہ۔ اور یہی وجہ ہے اللہ فرماتے ہیں وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَوُضِعَ الْكِتَابُ۔ فرمایا اللہ رب العالمین تشریف فرمانے، اللہ رب العالمین دے نور دے نال زمین جریے چمک اٹھے گی، وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْكِتَابِ۔ اللہ رب العالمین فرماتے ہیں لوگوں جنہیں بندے نے چھوٹے تو چھوٹا عمل بھی کیتا ہوئے گا، او دے اس عمل نو راغے نہیں کیتا جائے گا، ضائع نہیں کیتا جائے گا، اللہ رب العالمین او دا بھی اجر عطا فرمان گے۔ اور آخر دے اللہ رب العالمین دے او لوگ فرمایا فیصلہ ہو جائے گا، نیک جیرے نے جنہاں نے دنیا دے اندر نمازاں پڑھیاں ہون گیاں، سجدے کیتے ہون گے، صلہ رحمی کیتی ہوئے گی، دیانت کیتی ہوئے گی، کسے دی حق تلفی نہیں کیتی ہوئے گی، فرمایا او لوگ جنہاں لوگاں نے اللہ اکبر اللہ لوگوں کسے دی غیبت چغلی نہیں کیتی ہوئے گی، انہاں دے بارے اعلان ہوئے گا لوگوں حشر دے جنت اور جہنم تک وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ انہاں لوگاں نو گروہ دی شکل دے اندر جنت دے اندر داخل کیتا جائے گا، تے فرشتے جڑے نے سلامتیاں پیش کرن گے، تے جنہ لوگاں نے کہ قطع رحمی کیتی ہوئے گی، قطع تعلقی کیتی ہوئے گی، جنہ لوگاں نے دنیا دے اندر ظلم کیتا ہوئے گا، چغلی تے غیبت کیتی ہوئے گی، اپنے مسلمان بھائی نو دنیا دے اندر ذلیل کیتا ہوئے گا، جنہ لوگاں نمازاں نو ضائع کیتا ہوئے گا، وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ زُمَرًا۔ فرمایا اونا لوگاں نو اللہ دی جہنم دے اندر داخل کر دیتا جائے گا، گروہ دی شکل دے اندر اونا لوگاں نو اللہ دی جہنم دا ایندھن تے بالن بنا دیتا جائے گا۔ فرمایا جنتی جنت دے اندر، جہنمی جہنم دے اندر داخل ہو جان گے۔ میرے محترم عزیز بھائیو، اے حشر دیاں سختیاں نے، اور اے حشر دے اندر اے نیک لوگاں دے نال اے معاملہ کیتا جائے گا، انہاں نو جنت دے اندر سلامتی